میں تہاڈے کولوں مشورہ ایہہ لینا چاہنا کہ مینوں ایہہ دسو کہ کیہڑی جگہ عید گزاراں، اور میرے خیال دے مطابق کہ ایہہ علاقہ جیہڑا وے عید گزارن واسطے بہتر اے کہ میں ایہناں لوکاں دے وچ عید گزاراں۔ نالے تسی ایہہ مشورہ دوو کہ جنے ویکھن آلے نیں، جنے میرے سنن آلے نیں، جنے میرے چاہن آلے نیں، سب دے نال میں اپنی گل سانجھی کرنا، اپنا خیال، اپنی سوچ تہاڈے نال میں شیئر کرنا کہ ایتھے پانی دا انتظام کیتا جاوے تے اوہ سب توں بہتر اے کہ یا قربانی دا جانور لے کے تے ذبح کر کے اوہ گوشت کھوا دتا جائے، اوہ بہتر اے، کیونکہ گوشت وی سال بعد کتے مطلب ملدا اے۔ تے جیہڑا پانی اے، میرے خیال دے مطابق پانی دی 24 گھنٹے ضرورت ہوندی اے۔ سو اپنے اپنے وچار، اپنے خیال، اپنی سوچ تسی کمنٹاں دے وچ لکھ کے اپنے ذہن دا، سوچ دا اظہار کرو، تاکہ میں تہاڈی رائے لواں اور اپنی سوچ دے مطابق، اپنی عقل دے مطابق انشاءاللہ جنے جوگا ہاں اوہ انشاءاللہ کراں گا۔ کردے وی آں اگے، چھپ کے وی کرنے آں، ظاہری وی کرنے آں، وکھا کے وی کرنے آں، پوشیدہ وی کرنے آں۔ سو اگر کسے نوں گائیڈ کرن واسطے، اگر کسے نوں مطلب موٹیویٹ کرن واسطے، اگر اویئرنیس دے طور تے کوئی ایسا کم کر کے تے وکھایا جاندا اے کہ ایہہ کم کرو، ایس کم دے وچ حصہ لوو، تے میرے خیال دے مطابق اوہ غلط نئیں، کیونکہ انما الاعمال بالنیات، نیتاں توں واقف اللہ اے۔ اللہ نوں پتہ اے کہ کیہڑا بندہ کیہڑی نیت دے نال کی کردا پیا اے۔ سو اپنا اپنا تسی سوچ دا، خیالات دا اظہار کرو۔ اج 13 جون سن 2024 تے دن جمعرات دا۔ ایس ٹائم میں جیہڑی جگہ بیٹھا واں، ایہنوں آہندے نیں روہی، روہی چولستان۔ ریگستان ای اے، ٹبے نیں ہر پاسے، ریت اڈدی اے پئی۔ ایس پاسے یعنی کہ مزدوری کوئی نئیں، یعنی جیہڑے ایدھر لوک رہن آلے نیں، کتھے کم کرن گے؟ نہ فیکٹریاں نیں، نہ کارخانے نیں، نہ ای ایدھر کوئی عمارتاں بندیاں، نہ بلڈنگاں بندیاں نیں۔ اوہ کتھے مزدوری کرن گے، کتھے اوہ دیہاڑی لان گے تے کتھے اپنا گزارا کرن گے؟ سو ایسے پاسے کوئی نئیں، قربانی آلا سسٹم we کوئی نئیں ایسا کہ جتھے مطلب کہ لوک 5 لکھ دا، 2 لکھ دا، 4 لکھ دا ویہڑا کر لین ذبح، بکرا، کوئی لیلا، کوئی دنبہ لے کے تے ذبح کر لین تے مطلب اوہ راہِ خدا خرچ کر لین۔ سو ایسے واسطے ایسے علاقے نوں بیک ورڈ آکھیا جاندا اے، ایس علاقے نوں غربت آلا وی آکھیا جاندا اے۔ ایسے طرح جیہڑا چولستان اے، جیہڑا اگلا علاقہ اے، جیہڑا مطلب جیویں جیویں اگانہہ جاواں دے، ایسے طرح اوہ جیہڑی شرح اے، اوہ مطلب تھلے توں تھلے، تھلے توں تھلے جاندی۔ سو جیہڑے ایس پاسے دے لوک نیں، اوہ بڑے اچھے نیں، بڑے خدمت گزار نیں، بڑا پیار کرن آلے نیں۔ اور جیہڑی ایہہ بیلٹ اے، سو ایس طرح ای کہہ لو کہ پانی نہ ہون دی وجہ توں، پانی دی قلت دی وجہ توں، پانی گھٹ ہون دی وجہ توں ایہہ لوک خشکی دے وچ وچارے مطلب پریشان نیں۔ سو جیہڑے ویکھن آلے نیں، جیہڑے میرے دوست نیں، میرے چاہن آلے نیں، جتھے جتھے بہہ کے ویکھ رہے ہو، سن رہے ہو، میں تہاڈے کولوں مشورہ ایہہ لینا چاہنا کہ مینوں ایہہ دسو کہ کیہڑی جگہ عید گزاراں، اور میرے خیال دے مطابق کہ ایہہ علاقہ جیہڑا وے عید گزارن واسطے بہتر اے کہ میں ایہناں لوکاں دے وچ عید گزاراں۔ نالے تسی ایہہ مشورہ دوو کہ جنے ویکھن آلے نیں، جنے میرے سنن آلے نیں، جنے میرے چاہن آلے نیں، سب دے نال میں اپنی گل سانجھی کرنا، اپنا خیال، اپنی سوچ تہاڈے نال میں شیئر کرنا کہ ایتھے پانی دا انتظام کیتا جاوے تے اوہ سب توں بہتر اے کہ یا قربانی دا جانور لے کے تے ذبح کر کے اوہ گوشت کھوا دتا جائے، اوہ بہتر اے، کیونکہ گوشت وی سال بعد کتے مطلب ملدا اے۔ تے جیہڑا پانی اے، میرے خیال دے مطابق پانی دی 24 گھنٹے ضرورت ہوندی اے۔ سو اپنے اپنے وچار، اپنے خیال، اپنی سوچ تسی کمنٹاں دے وچ لکھ کے اپنے ذہن دا، سوچ دا اظہار کرو، تاکہ میں تہاڈی رائے لواں اور اپنی سوچ دے مطابق، اپنی عقل دے مطابق انشاءاللہ جنے جوگا ہاں اوہ انشاءاللہ کراں گا۔ کردے وی آں اگے، چھپ کے وی کرنے آں، ظاہری وی کرنے آں، وکھا کے وی کرنے آں، پوشیدہ وی کرنے آں۔ سو اگر کسے نوں گائیڈ کرن واسطے، اگر کسے نوں مطلب موٹیویٹ کرن واسطے، اگر اویئرنیس دے طور تے کوئی ایسا کم کر کے تے وکھایا جاندا اے کہ ایہہ کم کرو، ایس کم دے وچ حصہ لوو، تے میرے خیال دے مطابق اوہ غلط نئیں، کیونکہ انما الاعمال بالنیات، نیتاں توں واقف اللہ اے۔ اللہ نوں پتہ اے کہ کیہڑا بندہ کیہڑی نیت دے نال کی کردا پیا اے۔ سو اپنا اپنا تسی سوچ دا، خیالات دا اظہار کرو۔ ملنے اک نویں ویڈیو دے نال، ایہدے نال مینوں اجازت دیو۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔